جدوں بندہ آپدیاں غلطیاں دا وکیل تے دوجے دیاں غلطیاں دا جج بنن لگ پئے نا، اودوں فیصلے نہیں، فاصلے ہون لگ پیندے نیں۔ جدوں بندہ آپدیاں غلطیاں دا وکیل تے دوجے دی غلطیاں دا جج بنن لگ پئے، اودوں فیر فیصلے نہیں، فاصلے ہون لگ پیندے نیں۔ تے دوسری گل ایہہ ہے کہ بندیاں نوں جدوں دوجیاں دے بدلدے ہوئے رویے تے دس پین، آپدیاں حرکتاں نہ دسن، تے اوس ویلے وی حالات ٹھیک نہیں رہندے۔ تے تیسری گل ایہہ ہے کہ جتھے اہمیت نہ ہووے، اوس جگہ نوں چھڈ دینا چاہیدا۔ جدوں گل عزت نفس تے آ جاوے نا، تے اودوں تعلق نوں ٹھوکر مار دئی دی آ، تعلق نہیں رکھی دے۔ سب نوں اہم ضروری شے جیہڑی ہیگی نا، اوہ عزت آ۔ اس واسطے اوہدا خیال کرو۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو، آباد رہو۔ اللہ حافظ۔